إن الحمد لله والملك والملكوت نسلم ونصلي على سيد الكائنات شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومستندنا وأسانيدنا ومحبوبنا ومخدومنا ومعصومنا بالحق صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب ذوالجلال والکمال نے اپنی ذات مقدسہ تو علاوہ باقی ہر چیز واسطے اللہ نے موت مقرر فرما دیتی. موت ہر حال وچ آونی، ہر چھوٹے بڑے انسان تے آونی. اللہ دی ذات تو علاوہ کوئی ہستی موت تو محفوظ اپنے آپ نو تصور بھی نہیں کر سکتی. مگر جڑی موت ہر چیز واسطے اللہ مقرر کیتی، تمام موتاں وچوں افضل موت شہادت والی موت ہے. حتیٰ کہ خود رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم اپنی زندگی مقدس دے اندر سب تو زیادہ جڑی شے اللہ دے دربار وچ منگی اور طلب کیتی اور خواہش کیتی اور پسند کیتی، وہ بھی موت شہادت والی پسند کیتی. اللہ دے پاک پیغمبر نے بار بار اللہ دے دربار دے اندر یہ تمنا کیتی، لَوَدِدْتُ أَنْ أُقْتَلَ فِي سَبِيلِ اللَّهِ، اے میرا اللہ موت تا ہر حال وچ آونی ہے، اس تو تا کسے نو خلاصی
چاہے کوئی نبی ہے یا ولی ہے یا پیر ہے یا فقیر ہے، چھوٹا ہے یا بڑا ہے، فرشتہ ہے یا جن ہے، انسان ہے یا کوئی حیوان ہے، چرند ہے یا پرند ہے، موت تا اللہ جڑا قانون بنایا وہ ایک دن آ کے ہی رہنی ہے۔ مگر میرا اللہ میں محمد دے دل دی تمنا تے طلب تے تڑپے ہے کہ میں تیرے رستے دے اندر شہید ہو کے تیرے دربار وچ حاضر ہوا۔ گویا کہ شہادت والی موت تمام موتاں وچوں افضل موت ہے، اعلیٰ موت ہے، کامل اور اکمل اور مکمل موت ہے، جس موت نو خود امام الانبیاء نے پسند کیتا ہے۔ اور بعض لوگ ایسے ہیں جنہاں نو دنیا دی زندگی وچ ایک خوشخبری سنائی گئی کہ تانوں موت ملنی ہی شہادت دی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے موت شہادت والی منگی، مگر اے موت آئی نہیں۔ مرضی کس دی چل دی ہے؟ بولو بولو، مرضی جو اس دی چل دی ہے، قانون اسے دا چلدا ہے، ارادہ اسے دا چلدا ہے۔ اللہ دے پاک پیغمبر طلب تک کیتی، تڑپ بھی رکھی، امنگ بھی رکھی، لیکن تلوار والی شہادت والی موت نہیں آئی۔ مگر بعض خوش نصیب او ہیں جنہاں نو اللہ دے پاک پیغمبر اپنی زبان نال مبارک دیتی تے انہاں نو موت شہادت والی نصیب ہو گئی۔ انہاں خوش نصیب لوگاں وچوں ایک شخص ہے جس کا نام ہے سیدنا عمر بن الخطاب، آخو رضی اللہ تعالی عنہ۔ ابن خطاب او شخصیت ہے، ایک وصف اور ایک صفت جیڑی انہاں دی زندگی وچ نمایاں ہے۔ انہاں دی زندگی دا ہر لمحہ عدالت، انہاں دی زندگی دا آخری لمحہ شہادت۔ انہاں اپنی زندگی دے اندر کوئی ایسا دن نہیں گزریا جس سے عدل نہ کیتا ہوئے، انصاف نہ کیتا ہوئے۔ عدل اور انصاف دا اگر کوئی کائنات وچ سنہری باب ہے، عدل اور انصاف دا کوئی بندہ نمایاں اگر سیرت اور اسلام دی تاریخ دے اندر کوئی شخصیت دا نام ہے دا او دا نام حضرت عمر رضی اللہ تعالی عنہ۔ گویا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی سیرت دے دو حصے، ایک حصے وچ عدالت ہے اور آخری حصے وچ شہادت ہے۔ پہلا حصہ عدالت وچ گزردا ہے اور آخری حصہ جدو زندگی دا آندا ہے۔ اللہ دے پاک پیغمبر چونکہ بشارت دیتی ہے، مبارک دیتی ہے کہ اے بندہ شہید ہو سی، لہذا باوجود طاقت دے، باوجود بادشاہ ہون دے، موت او آئی جیڑی موت اللہ دے پاک پیغمبر دی زبان وچوں بشارت دے طور تے نکلی ہے۔ اس واسطے پہلا حصہ عدل دا، انصاف دا، اس واسطے اللہ پاک نے خود حکم دیتا، اعدلوا هو اقرب للتقوى، اعدلوا هو اقرب للتقوى۔ اللہ کریم نے حکم دیتا ہے، او کائنات والے او چھوٹے او بڑے او امیروں او غریبوں او صدر او وزیر او مشیر او حاکم او محکوم او پیر تے بھاویں مرید، سارے واسطے حکم اعدلو، عدل کرو۔ کیا کرو؟
عدل کرو انصاف کرو ظلم دے دروازے بند کر دے وہ کوئی باپ اپنے بیٹے تے ظلم نہ کرے کوئی بیٹا اپنے باپ تے ظلم نہ کرے کوئی خاوند اپنی بیوی تے ظلم نہ کرے کوئی بیوی اپنے خاوند دے حق وچ ظالمہ نہ ہوئے کوئی صدر اپنی رعایا واسطے ظالم نہ ہوئے کوئی رعایا اپنے صدر واسطے ظالم نہ ہوئے کوئی پیر اپنے مریداں تے ظلم پیرانو بھی حکم ہے یا کوئی نہ یا لٹی پٹی آویں بولو تو صحیح تے جڑے مرید خوشی نال ون کے لٹی وین انہاں نو پیر کیوں نہ لٹے جاگ دے پے ہو انہاں تا آپ لٹنا کہ انہاں دا شوق ہی لٹی ونتے ہے اے خود ہر معاملے وچ بھج کے آویں دن کہ ساڑی گاں دا ایک تھان مارے گیا لہذا کچھ کر کے دیو اساں رات بعد شو جاگ لائیے تے صبح مٹی وچ رڑک دے رہے ہیں مگر مکھن کوئی نہیں نکلیا کچھ کر کے دیو انہاں نو پتہ لگ ویندا ہے کہ یہ ہن الو دے پٹھے انہاں نو پتہ ککھ دا کوئی نہیں لہذا انہاں نو انج کر کے لٹو جو نہ انہاں دا ایمان بچے تے نہ انہاں دی مال بچے او تیرا ایمان ہی تباہ کر دین دین اور تیرا مال تے دولت ہی لٹ لین دینے کہ جیڑا بندے نو اتنا ہی پتہ کوئی نہیں کہ گاں بڑھاون والا کون ہے گاواں دے تھانا تے قبضے رکھن والا کون ہے اے دودھ تھوڑا تے زیادہ کرن والا کون ہے جیڑے بندے نو اتنا پتہ کوئی نہیں اوہی پیران دے دروازے تے ون کے بوتھی ڈنگی کر کے آتا ہے کہ میرا بادشاہ بڑا نقصان ہو گیا ہے ہن جے پیر صاحب ہونا نظر کرم نہ کریں جے کوئی گھوچا نہ مار دے تے میری مٹی چو مکھن ہی نہیں نکلدا تے گاں وچوں دودھ بالکل نہیں نکلدا جیڑا بندہ انج کر کے پیران دا محتاج ہوندا ہے ول ایہو جے مریداں نو پیر چنگے ول کر کے پہندن ول تویز لکھنا ہوئے آدن بادشاہ زعفران نہ لکھنا ہے ایدے ہوتے چنگے ول کر کے پیسے لگ سن کچی پنسل نال کیوں نہیں لکھ دا ہوئے الو دا پٹھا زعفران نہ لکھنا کڑا فرض ہو گیا انہوں پتہ جے کچی پنسل نہ لکھا 2 روپے دی پنسل ہے ایدی کیڑی قیمت جدو زعفران دا نا گھنسا تے انہوں لگ پتہ ویسی کستوری لگنی ہے اتھے بادشاہ زعفران لگنا ہے اتھے فلانی قیمت کی چیز آسی تے تاں تیرا تویز لکھی سی ورنہ اثر بھی یہ شدہ منہ میں چنگل پا کے بیٹھا ہاں حضرت ہونا جڑے آدھے بیٹھے نہ کوئی راز ضرور ہو سی بھاویں ون کے انہوں گھر ویچنا پوے یہ ہر شے ویچ وٹا کے تے حضرت دی تلی تے تاں اللہ حکم دیتا اعدلو ہوا اقرب للتقوی او لوگو جن متقی بڑھنا چاندے ہوتا تک اللہ اکبر عدل تے انصاف دا دور قائم کر دے وہ اگر اللہ دا ڈر دل وچ رکھنا چاندے ہوتے عدل دا دامن پکڑ لو عدل ہر صورت دے اندر کرنا ہے انصاف ہر صورت دے اندر قائم کرنا ہے اللہ جو حکم دیندا پہ بار بار اعدلو ہوا اقرب للتقوی اللہ دا قرب حاصل ہونا ہے تا عدل نال تقوی حاصل ہونا ہے تا عدل نال عظمت ملنی ہے تے عدل نال شان ملے تا عدل نال امن ملے تا عدل نال سکون ملے تے عدل نال سلامتی ملے تے عدل تے انصاف دے نال لہذا اللہ فرماندا جے میرے نیڑے وسنا چاہندے ہو جلدی کرو عدل تے انصاف قائم کر لو زمین تے جدا عدل قائم ہو سی اللہ فرماندا ہے عرش برین تو میری رحمتیاں بارشاں وسنیاں جدہ زمین تے لوگ ظالم ہو ونین ظلم دا بازار گرم تھی ونین اس ویلے اللہ دی زمین تنگ ہو ویندیے خشک سالی پیدا ہوندیے قحط سالی پیدا ہوندیے بد امنی پیدا ہوندیے بد چلنی پیدا ہوندیے جنگ پیدا ہوندیے فساد پیدا ہوندا ہے دنگا پیدا ہوندا ہے ایک دوے دے لوگ ڈاکو بندن تے چور بندن تے بدماشیاں تے اجاریاں تے مکاریاں اتاں پیدا ہوندیاں جے انصاف دا جنازہ نکل ونجے عدل دا جنازہ نکل جاویں ول زمین تے اے چیزاں نصیب نہیں ہو سکدیاں
جنہاں چیزاں دا اللہ نے تیرے میرے نال وعدہ کیتا ہے اللہ دا عدل کرو تے امن لے لو، عدل کرو تے سکون دی زندگی لے لو۔ اگر سکون چاہیدا ہے، اللہ دا قرب چاہیدا ہے تے تقوی چاہیدا ہے، او دا ہکو علاج ہے کہ اعدلو، انصاف کرو، تجارت دے معاملے وچ بھی عدل کرو، لین دین دے معاملے وچ بھی عدل کرو، رشتوں دے معاملے وچ بھی عدل کرو، کاروبار دے اندر بھی عدل کرو، حکمرانی دے اندر بھی عدل کرو، کرسی تے بیٹھ کے حاکم بنے ہوتے عدل کرو، یہ ممبر تے بیٹھے ہوتے عدل کرو، ظلم نہیں کرنا۔ اگر تساں ظلم پیدا کر دیتا، یہ کوئی ممبر تے بیٹھا ہے تا او دے ہوتے اللہ دی لعنت، یہ کوئی کرسی تے بیٹھا ہے تا اللہ دی لعنت، یہ کوئی ایوانہ وچ بیٹھا ہے تا اللہ دی لعنت، یہ کوئی سیاست دے میدان وچ بیٹھا ہے تے ظلم دا دروازہ کھولے ہویا ہے، اللہ دی لعنت تو کدے محفوظ نہیں رہ سکدا۔ اس واسطے اللہ نے پہلا حکم دیتا اعدلو هو اقرب للتقوی، عدل کرو بھائی، جڑے ستے پہ تو صحیح عدل کرو، تو سب تو بڑے ظالم ہو، مینو جگائی رکھ دو تے آپ، یہ انصاف ہے یا ظلم ہے؟ والظالم بڑے ہو کہ تو نہیں بڑے؟ ہوں ظالمت نظر رکھیو تھوڑی جی، کیڑے کیڑے ظالم اتنے ساڑے اندر بیٹھے ہوئے ہیں۔ سب تو پہلے گھر تو بندہ کم شروع کرے نا، باہر تاون کے انصاف قائم ہونا ہے۔ جاگ دے پائے ہو، اے گوڑے شوڑے سیدھے کر گنو، اچھا بالکل سیدھے کر کے ٹینشن نو کے بیٹھو۔ اعدلو هو اقرب للتقوی، اللہ نے اے حکم دیتا، حضرت عمر نے اس حکم نو اپنے وجود تے فٹ کیتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے وجود دے اتے عدل والے حکم نو، انصاف والے قانون نو، اللہ جو آدھا ان اللہ یأمرکم بالعدل والاحسان، اللہ حکم دیتا، حضرت عمر نے اپنے وجود تے لاگو کیتا، حضرت عمر نے اپنے وجود تے فٹ کر کے وکھایا، اج فٹ کیتا جے عمر مثال بن گیا، اج عدل کیتا جو عمر دیاں عدالتاں دیاں مثالاں رہندی دنیا تک مل دیاں راسن، انج انصاف کیتا جو مدینے دی زمین عدل تے انصاف نال بھر گئی ہے، انج انصاف کیتا جے ہکے گھاٹ دے اندر شیر تے بکری پانی کھلے پیندن، انج انصاف کیتا ایک عورت ایران تو چلیے تے شام دے ملک تو نہیں جا رہی ہے، کلی پیدل جا رہی ہے، سر تو لے کے پیراں تک سونے نال لدی ہوئی ہے، مگر عمر دے انصاف دا درہ اتنا جلال والا ہے تے اتنا حیبت روب والا ہے، اگر وہ کلی عورت ایران تو شام تک لگی ونیا تا کوئی بندہ عمر دی عدالت دے ڈر دی وجہ نال میلی اکھ نال ویکھ نہ سکدا، حضرت عمر دی عدالت دی وجہ دے نال کوئی بندہ چوری نہ کردا، کوئی بندہ ڈاکہ نہ ماردا، کوئی بندہ کسے نال ظلم نہ کردا، اگر کوئی کرے آتا انہوں یقین ہوندا کہ عمر دے عدل تو میں بچ نہیں سکدا، عمر دے انصاف تو میں بچ نہیں سکدا، بھاویں کوئی امیر زیادہ ہویا، بھاویں کوئی گورنر زیادہ ہویا، بھاویں کوئی صدر زیادہ ہویا، اگر کسے غریب نال زیادتی کر لویا تا عمر او دے پیو دے سامنے انہوں سزاواں دیندا، اور آدھا میرا دل نہ دے دے والد نو بھی نال سزا دیواں جس نے تربیت نہیں کیتی، جو امیر ہو کے تے غریباں تے ظلم پہ کریں دن، امیر زادے ہو کے تے غریباں نال بے انصافی پہ کریں دن۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دا ایک ایک لمحہ ایڈیل تے مثال تے نمونہ بڑیا کنات واسطے عدل تے انصاف دا۔ جاگ سو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی
زندگی دا پہلی پہلو دیکھو جے دے وچ ہر پاسے عدل تے انصاف نظر آندا ہے۔ ایک دن ممبر تے آئین، ایک دن او جاگو اللہ دا نام منو، سارے آکھو نا تا میں یقین آیا۔ ممبر تے آئین خطبہ دیون واسطے، ممبر تے تشریف لے آئین بیان کرن واسطے، تاں جو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جیویں ممبر تے چڑھنے لوگاں نو آدھے نے الا ایھا الناس اسمعوا وَأَطِیعُوا امری، او لوگو دھیان نال میری گل سن لو، او لوگو توجہ نال میری گل سنو، وَأَطِیعُوا امری تے میرے حکم دی اطاعت بھی کرنی ہے، جیڑی گل کراں گل سننی بھی ہے توجہ نال، ول مننی بھی ہے، ول من کے اودے تے عمل بھی کر کے بھی کھاونا ہے۔ جدا عمر نے خطبہ دیتا ہے اللہ دے نبی دے ممبر تے کھلو کے، سبحان اللہ، آنکھو سبحان اللہ اللہ دے بندے۔ حضرت عمر نال ایمان دا حصہ پیار کرنا، حضرت عمر نال محبت رکھنا ایمان دا، بولو بولو۔ آج ڈاکو پیدا ہو گئے صحابہ دے خلاف برسر پیکار شروع ہو گئے، بڑے بدماش مولویاں دی شکل دے اندر پگڑیاں داڑھیاں اگے کتاباں رکھیاں ہوئی ہیں، تے اس دور دا نجس تے غلیظ آدمی جنوں اپنی پاکی پلیتی دا بھی پتہ کوئی نہیں، جس نو اتنا بھی یقین نہیں کہ میں حلال دا جمع ہویا کہ میں حرام دا جمع ہویا، اتنا یقین جنوں اپنے وجود تے کوئی نہیں، اپنے بارے کوئی نہیں، او بندہ آدھا ہے جے میں صحابہ دے دور وچ زندہ ہوں وہاں، حضرت امیر معاویہ دے دور وچ زندہ ہوں وہاں تے امیر معاویہ دے خلاف تلوار اٹھا دے وہاں، میں تلوار اٹھا کے او دے خلاف جہاد کر رہا، شکر کرو کہ میں اس دور وچ کوئی نہ ہم، وگرنہ صحابہ نال میں لڑ جاواں ہاں، جیڑا صحابہ نال لڑ کے مر گیا سیدھا جہنم گیا، اس تمنا کیتی کہ میں کتھے جانا چاہنا ہوں، شکر ہے میں بچ گیا ورنہ میں بھی جہنم لگا جاواں ہاں۔ جیڑا صحابہ نو جے صحابی نو قتل کیتا او بھی جہنمی، جیڑا صحابی دے ہتھوں قتل ہویا او بھی جہنمی۔ جاگ دے پے ہو؟ اے بندہ دے چلو اس دور تاثر رہ گئے ہاں، تلوار نہیں اٹھا سکے، اور چلو زبان علی تلوار تے صحابہ دے خلاف چلاواں نا، اور رات دن الو دا پٹھا لگا پیا صحابہ دے خلاف، مگر انہوں پتہ کوئی نہیں، صحابہ دے بارے نبی پاک نے فرمایا اصحابی کن نجوم، اصحابی کن نجوم، اے میرے صحابہ تاریاں دی مثلن، جیویں تارے آسمان تے چمک دن، تے ایک پاسے 14ویں دا چن ہوندا ہے او دے نال ستارے ہوندے، محمد کریم چانے تے صحابہ ستارے نے، 14ویں دا چن چمکدا پیا ہوئے نال او دے ستارے دمکدے پے ہوئے، تلو کوئی جہلم دا بندہ اٹھ کے تے تھکنا شروع کر دے وے، تلو کوئی بندہ پاکستان دا اٹھ کے تھکنا شروع کر دے وے، اللہ دی قسم ساری زندگی اتا منہ کر کے تھکے، کسے تارے دی روشنی وچ فرق نہیں آونا، چند دی 14ویں دی روشنی دے اندر کدے فرق نہیں آونا، او جیویں ستارے دی روشنی مدم نہیں ہوندی، ایویں دنیا جے صحابہ تے حملے کرے تے بکواس کرے، صحابہ دے ایمان تے شان دے اندر ایک ذرا برابر بھی انہاں دے بھونکن نال کمی نہیں آندی، چونکہ صحابہ بلند اتنے کہ اس بلندی تک کسے دا ہاتھ، ستارے تک کسے دا ہاتھ پہنچ دے، چند تک پہنچ دے، محمد پاک ایویں بلند جیویں چند بلند، صحابہ ایویں بلند جیویں آسمان دے ستارے بلند، آسمان دے ستاریاں تک جیویں تیرا میرا ہاتھ نہیں پہنچدا، ایویں کسے جہلم دے کتے دی زبان دا اثر بھی نہیں پہنچ سکدا، اس واسطے اے ذلیل تے رسیل ہو کے مر جاوے، مگر صحابی دی شان وچ 1 انچ دے برابر کدے کمی نہیں آ سکدی۔
اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ساتھی حضرت عمر آدھا لوگو میری گل توجہ دے نال سنو دھیان نال سنو تے میری فرما برداری بھی کرو ایک بندہ مجمع وچوں اٹھیا ہے غریب بندہ ایک یہ عدل دا دور یہ کیڑا دور ہے عدل دا دور ہے غریب بندہ اٹھ دے مجمع دے اندر اٹھ کے آندا ہے حضرت جی لا نسمعو ولا نطیعو اساں تواڈی گل سنن واسطے بھی تیار کوئی نہ تے منن واسطے بھی تیار کوئی نہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دن یار او میرا پھرا والے مایا اخی عمر دی نرمی ویکھو ہو جدو خلیفہ پہ بندے ہیں حضرت ابو بکر صدیق آکھیا نا میرے بعد مناسب ہے کہ عمر نو خلیفہ بنا دے وائے لوگ آکھن لگن بڑا سخت مزاج بندہ ہے زبان چی بڑی سختی ہے طبیعت چی بڑی سختی ہے حضرت صدیق اکبر نے فرمایا جڑے ویلے خلافت دا وزن آیا نا ہر شے نرم ہوئے ایک گل حضرت صدیق اکبر نے کیتی ہے اس وقت او نرمی ویکھو آج بندہ مجمع دے اندر سامنے اٹھیا کھڑا ہے بھرے مجمع دے اندر تے مسجد دے اندر او آدھا کھلا نسمعو ولا نطیعو منین دے بھی کوئی نہ سڑ دے بھی کوئی نہ حضرت عمر دل یا اخی او میرا بھراوا او میرا بھائیا خیروں میں وجہ تا دسیاں کیوں نہیں منیندہ کیوں نہیں سندہ آکھن لگا جناب تساں کل مال غنیمت دا کپڑا تقسیم کیتا ہے دو گز ہر بندے دے حصے دے اندر آیا ہے تو اڈے حصے وچ بھی 2 گز آیا میرے حصے دے اندر بھی 2 گز آیا تو اڈے بیٹے نو بھی 2 گز ملیا میرے بیٹے نو بھی 2 گز ملیا انہاں 2 گزاں نال میرا چولا بھی نہیں بنیا میرے پتر دا بھی نہیں بنیا جناب امیر المومنین ہو کے جڑا کپڑا تو کل بیت المال تے مال غنیمت دے وچوں ملے ہیں اس کپڑے نال آج تساں زیب تن اپنا قمیص بنا کے منبر دے اتے آ گئے ہو ایو جیاں ظلم جڑا بادشاہ کرن والا ہوئے او دی گل منن دی ضرورت کوئی نہیں تے سنن دی ضرورت بھی کوئی نہیں جڑے ویلے عمر نو اطراء دا پتہ لگا انہاں فرمایا اے جلے سنو تو بیٹھ جا وال عمر نے منبر تے کھلو کے آکھیا قوم یا عبداللہ فاشہد ہو میرا بیٹا عبداللہ اٹھ جا کس نو آکھیا ہے اپنے بیٹے عبداللہ نو آکھے تو اٹھ ون عبداللہ جنے ویلے اٹھیا حضرت عمر نے فرمایا فاشہد میرا بچنا میں گواہی نہیں دیندا میرے حق چ تو گواہی دے اے جڑا اعتراض کیتا ہے اے سوال دا جواب دے عبداللہ اٹھ کے آنکھن لگا او جس اعتراض کرن والا سائلہ تیری گل اپنی جگہ تے ٹھیک ہے واقعی 2 گز نال کپڑا میرا بھی نہیں بندا تواڈا بھی نہیں بندا میرے بابے دا بھی نہیں بندا مگر جڑے ویلے گھر گیا میں سوچیا کہ چولا تا میرا بھی نہیں بندا تے میرے بابے دا بھی نہیں بندا کسے کھاتے بھی نہ ہویا میں اپنا کپڑا تے اپنے بابے دا 2 گز ملا کے 4 گز کپڑا بنا کے تے اپنے بابے دا کرتا بنائے وہ کرتا بنا کے بابے نو آکھے آج نواں کرتا پا کے منبر تے آونا ہے تا میرا بابا آیا واقعی 2 گز نال تا کپڑا قمیض دا بالکل نہیں بندا تیری گل اپنی جگہ تے ٹھیک ہے اس وقت وہ آکھن لگا اذن کل نسمعو آ بیان کر عمر تو بیان کردہ ون تے اسا سن دے ونیا تو بیان کردہ ون تے اسا منین دے ونیا جاگ دے پہ ہو آنکھو نا سبحان اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عدل تے انصاف دیاں مثالاں قائم کر دیتیاں تا انہاں دی زندگی دا پہلا حصہ نری عدالت
آخری حصے دے اندر او بولو شہادت، سبحان اللہ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اسے صوفی دا خیال کر، ہاں نال بٹھا کے سوائی رکھ دے ہو، اللہ اکبر، تواڈے نال بیٹھن دا فائدہ تو کوئی نہ ہویا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گشت پہ کر دن مدینہ منورہ دی گلی دے اندر۔ امیر المومنین دی عادت ہوندی ہے کہ رات نو گلیاں وچ خود چکر لاندے ہیں، توجہ ہے، آج چکر او لاندن جنہاں ووٹ گھننا ہوئے، آج چکر کون لاندن؟ اپنی گلی وچ اونوں ویکھ سو جداں الیکشن دا ٹائم ہو سی او موتاں وی یاد آوے سن، او تواڈے پردادے وی انہاں نوں یاد آوے سن جنہاں دیاں قبر وچ ہڈیاں وی گل گئیں تے سیاسی تزیت کرن آئے نے، تواڈے دکھ شریک ہون آئے نے۔ آکھو انصاف دا جنازہ نکل گیا، نکلیا کہ نہیں نکلیا؟ مگر انصاف دا دور ویکھو، حضرت امیر المومنین عمر دا دور ویکھو، جڑے ملے گلی دے اندر آپ گشت پہ کریں دن، نال کوئی خادم بھی کوئی نہیں، پروٹوکول بھی کوئی نہیں، نال مشینری بھی کوئی نہیں، فوجی کوئی نہیں، پولیس ہی کوئی نہیں، سیکورٹی گارڈ بھی کوئی نہیں، کلا عمر پہ پھر دے رات دا ٹائم رات دیاں تنہائیاں دے اندر گلیاں تے محلے تے چراواں دے اندر بے غم ہو کے پہ پھر دے، جنوں کوئی خطرہ بھی کوئی نہیں، جنوں کوئی خوف ہی کوئی نہیں، بلا خوف و خطر وہ گلیاں وچ پھر دا ہوندا ہے جس قوم نال انصاف کیتا ہوئے۔ تے جنوں پتہ ہے میں راتی بھی ظلم دیاں چکیاں چلائیاں، دن بھی ظلم دیاں چکیاں چلائیاں، ووٹ گھنن تو بعد میں اپنے ووٹراں تے سپورٹراں دا منہ بھی کوئی نہیں ویکھیا، 5 سال ہو گئے نو مر گئے یا جیندے پین، بکھے پین تسے پین، مینوں پتہ کوئی نہیں۔ او بندہ آوے گلیاں وچ تے کلا کیویں آوے جے تونی گارڈ او دے نال نہ ہوویں، جے تونی او دے نال چوکیدار نہ نو گلیاں وچ پھر بھی نہیں سکدا، بازاراں وچ آ نہیں سکدا، اونوں پتہ ہے سجوں گزریا تاں وی لتراں دا استقبال ہونا ہے، جے کھبوں گزریا تاں وی لتر مینوں لگنے نے۔ اے خوف تے امن دے دل وچ ہوندا ہے، بے خوف ہو کے وہ چلدا ہے، امن نال گلیاں تے چوکاں چوراواں وچ وہ چلدا ہوندا ہے۔ جس نے زمین اللہ دی ہووے، اللہ دی زمین تے انصاف نال انصاف کیتا ہوئے تے ظلم نہ کیتا ہوئے، عدل کیتا ہوئے تے ظلم نہ کیتا ہوئے۔ حضرت عمر گلی وچ پہ چل دے تاں جو گھر وچوں بچے دے روون دی آواز آئی ہے، حضرت عمر نے دروازہ کھٹکا دیتا ہے، جویں بچہ رویا ہے اس نالوں زیادہ عمر کھلا روندا ہے، چونکہ حضرت عمر آدھا ہوندا لوگو جے فرات دے کنارے تے کوئی کتا بھی بکھ نال مر گیا، کتھے؟ فرات دے کنارے، دریائے فرات دے کنارے تے جے کوئی کتا یا کتے دا بچہ بکھ نال ترس کے مر گیا، قیامت والے دن او دا جواب دے بھی عمر ہونا ہے۔ عمر کو بال پر سونی ہے، اس وقت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ روندے پین زارو قطار تے نال شرمندہ ہو کے دروازہ پہ کھٹکان دینے، یا دروازہ کھلے تے سامنے دیکھے سینے چے بچہ روندہ پہ نال اگ پی جلدی ہے۔ حضرت عمر نے پوچھا، او بی بی تیرا بچہ کیوں پیا روندا ہے؟ آکھن لگی او پوچھن والے انہوں پتہ کوئی نہیں جو اے عمر ہے، انہوں پتہ کوئی نہیں جے اے عمر ہے جڑا ادھی رات لے میرے کولو آپ پوچھن آیا کھلے۔ مائی رو کے آکھن لگی، او اللہ دا بندہ،
عمر نا دا بندہ خلیفہ بنے ہوئے امیر المومنین بنے ہوئے جنہوں امیر المومنین دنیا نے بنایا انتخاب کیتا ملک شام فتح کر کے واپس آیا اس ساڈا حال بھی نہیں پوچھا تے سانو کچھ دتا بھی کوئی نہیں میرے بچے بکھ دی وجہ نال پیروندے نے حضرت عمر دیاں پیراں وچوں زمین نکل گئی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اندر چلے گئے اندر ون کے آندن ذرا بی بی اے دساویں جے بچے بکھ نال تیرے پیروندے نے اے چولہے وچ اگ بلدی پئی ہے تے ہانڈی اتے چڑی کھلی ہے آخر کچھ پکدا پیا ہے تے تاں چولہے وچ اگ پی بلدی ہے اگا مائی رو کے آکھن لگی اللہ دا بندہ اے تا میں جان دیا جا میرا رب جان دے میں جان دیا میرا رب جان دے جو میں چولہا کیوں چلائے آکھے بھائی کیوں چولہا جلائے آکھے ون کے ہانڈی تو ڈھکن چاہ کے ویکھ لے اے دے وچ صرف خالی پانی کھلاؤں بل دے پانی پیو بلدہ ہے ہورتاں وچ کوئی شے کوئی نہیں اس وقت میں پانی رکھ چھوڑے ہے چولہے وچ اگ لا دیتی ہے تاکہ روندے بچے نو تسلی آ ونجے جو اماں کوئی شے پکاندی پئی ہے ہڑیاں پکسی تے میں کھا لے سا اماں آکھن لگی میں تا اس وقت پکائی ہے تاکہ بچہ تسلی کردہ رہ ونجے اینو ویدیاں تے روندیاں چپ آ ونجے رات دا جھٹ گزر ونجے میں تاں اے طریقہ بنایا ہوئے تے دال آیا ہوئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چپ کر کے اٹھاؤں بچھا پہ مڑ دے ادھی رات لے ون کے اپنے خادم تے نوکر نو جگائے قربان جاواں خادم ستا پہ آئے تے آقا پیرے ودا دین دے اے بھی تا انصاف ہے نا چوکیدار نال او گھر ستا پہ اسلم دا دروازہ کھٹ کے ادھی رات لے اسلم دوڑ دا آئے دروازہ کھولے تے امیر المومنین آپ کھڑے نے اسلم آکھن لگا فدا کا ابی و امی یا امیر المومنین او امیر المومنین میرے ماں باپ قربان تھی ونجن اس ادھی رات لے کی میں قدم رنجا فرمایا وے آکھن لگا جلدی کر بیت المال دی چابی لیا بیت المال دی چابی کھینا او چابی لے کے آندے تے حضرت عمر نے فرمایا بوری دے اندر مختلف چیزاں گھر دیاں ضرورت دیاں استعمال دیاں پاونیاں شروع کر دے بوری جڑے ویلے بھری گئی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دن پچھا ہٹ میں نو چاہ گھنا آدھا آہ میلو انکا او سوڑیا پچھا ہٹ ونج اینو میں چاہ لیندہ تو وزن نہ اٹھا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رو پین رو کے آنکھن لگن او اسلم غلام آج تا میرا بوجھ تو چاہ سے والجدہ قیامت اللہ دن آیا اس دن بھی تو میرا بوجھ چاہ سے آنتا تحملو انی زمبی یوم القیامہ چلو تو بوری چاہ پر ایک گارنٹی دے قیامت والے دن جڑے میرے وزن تو چاہ سے میرے بوجھ اٹھا گن سے اسلم غلام خاموش ہو گئے ہیں حضرت عمر نے بوری اپنے کندھیاں تے چاہیے تے اسلم غلام نو آدن چل میرے نال جڑے ویلے اٹھے گئے نے دروازہ کھٹکایا ہے مائی نو آدن پاسے ہو ون آسان دے پایا تیرے روندے بچے دا کوئی انتظام کر کے آیا مائی خوش تھی گئی ہے حضرت عمر آپ ون کے ہانڈی دے اندر گھی پایا سوجی پائیے شکر پائیے تے نال نرم جیاں لیٹی تے حلوہ بناونا شروع کر دیتا نے حضرت عمر نے ایک کم بیٹھا کریں دے لکڑیاں سنیاں تے گلیاں لکڑیاں نے انہاں نو بار بار چولہے وچ پاندا ہے پھوکے دیندا ہے جداں پھوکے مار کے اگ نو جلاندا ہے دھواں نکلدا ہے سیدھا داڑھی تے سر دیاں زلفاں دے اندر آ ویندا ہے جداں داڑھی وچوں زلفاں وچوں دھواں نکلدا ہے اسلم غلام آدے میں حیران ہو گیا امیر المومنین نے اپنی داڑھی نو پکڑیا
اپنی داڑھی پکڑ کے جو اتاں کر کے آتے نو اللہ پاکا جے ایا داڑھی میری دن قیامت دے جہنم دے دھوئے تو بچ ونجے جے دنیا دے دھوئے میرے اتے تلے آویں تا مینوں پرواہ کوئی نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تیار کر چھوڑے حلوہ جڑے ویلے نرم لقمے تیار ہوئے نے بچے نو اپنی گود وچ بٹھا کے تے نال نال انہوں لقمے بیٹھا کھویندا نرم حلوے دے جڑے ویلے بچیاں نے کھا پی کے انہاں دا پیٹ بھریا انہاں دی بھوک ختم ہو گئی تے انہاں نو چھوڑیا انہاں ویڑے وچ کھیڈنا شروع کر دیتا تے مائی تر تر ویدی بیٹھی ہے اللہ پاک کوئی فرشتہ بھیجے اے پتہ نہیں جو کون ہے عمر دا پتہ نہیں آدھی اللہ پاک تیرا شکر ہے کوئی بندہ بھیج دیتا ہی جس نے ساڑھے نال آ کے تعاون کیتا ہے میرے بچیاں دی بھوک پیاس دا انتظام ہو گیا او جڑے ویلے مائی اج بیٹھی آدھی ہے تے عمر چپ کر کے بچیاں دے منہ در بیٹھا وے دے اسلم غلام آدھے بچیاں نے کھا بھی لیا کھانے تو بعد دوڑ دے بھی پین تے کھیڑ دے بھی پین مگر عمر اپنی جگہ تے بیٹھا ہوئے وقت میں تھوڑی دیر ویکھدا رہا کہ عمر اٹھدا کوئی نہیں پیا تاں جو او مائی اپنے بچیاں نو کھیڈدا ویکھیا تے اوویں خوش ہو گئی ہے اتنی دیر دے اندر حضرت عمر نے اٹھن تے تیاری کرن لگن واپسی دی اس ویلے مائی آکھن لگی بهذا الامر من امیر المؤمنین او اللہ دا نیک بندہ خلافت دا حقدار تا ساڑے بادشاہ کو لوں تو زیادہ ہمیں پر لوگاں نے امیر المومنین نو اپنا بادشاہ چا بنائے اس وقت عمر بادشاہیاں پہ کریں دے اساں بکھے تے تسے پہ مردیں قیامت والا دن ہونا ہے تے عمر دا گربان ہونا ہے تے میں عورت دا ہاتھ ہونا ہے تے میں اللہ دی عدالت دے اندر انصاف طلب کرنا ہے تے انصاف منگنا ہے مائی اج روندی بیٹھی ہے تے آدھی بیٹھی ہے اللہ دا بندہ اللہ تینو جزائے خیر دے وے اللہ تینو جزائے خیر دے وے امیر المومنین بنن دے قابل تو ہمیں لیکن لوگاں نے عمر نو بنا چھوڑیا عمر آکھن لگا مائی جداں تو عدالت جا سے جداں کداں اتفاقی کوئی موقع ملیا عمر دی عدالت جدوں آسے مینوں اسے عدالت ویچی ویک سے میں اسے عدالت دا حصہ مینوں اسے عدالت وچ ویکھ سے جڑی عدالت وچ ون کے تو شکایتاں کرنیاں نہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چپ کر کے اٹھ کے لگے گئے تاں جو اسلم غلام رستے وچ آدھے امیر المومنین ایک گل سمجھ نہیں آئی بچے کھا بھی لے تے کھیڈدا تے ہسدا بھی پیا مگر تساں بار بار او دے چہرے دے ویکھ دے جا رہے ہو تے بیٹھے ہو تے اٹھ دے کوئی نہیں امیر المومنین نے فرمایا میں اپنے دل نو تسلی دیون واسطے بیٹھا کہ جڑے بکھے بچے دا انتظام میں کیتا ہے او واقعی صحیح معنی وچ اودی بھوک مٹ گئی ہے کہ نہیں مٹ گئی جڑے ویلے میں اونوں ہسدا ویکھے تے کھیڈدا ویکھے میرا دل مطمئن ہویا تے تاں میں اٹھ کے آیا امیر المومنین جداں واپس پہنچے نے عدالت دے اندر ون کے تے حکم جاری کر دیتے نے اس گھر دا وظیفہ مہانہ جاری کر دے وہ اس گھر دا وظیفہ اج تا وظیفے تا ملدن جدوں کرسی کسیون دا خطرہ ہوئے جو ہن میری جان نو بھی خطرہ ہے تے میری صدارت نو اس لے ساڑے وظیفے شروع ہوئے دن کہ جناب ہن غریباں نو ریلیف دیونا ہے انہاں نو ماہانہ خرچہ دیونا ہے مہنگائی کتنی ہے 50% خرچہ کتنی ہے 2000 روپیہ خرچہ 2000 روپیہ ایک غریب آدمی نو گھرانے دا ملدا پہ تو اس نال تو خرچ کرنا ہی تے اپنی 2 لاکھ تنخواہ تے آدن ساڑی اجے بھی پوری نہیں پیندی تسا میرے خیال کھانا کھاندے ہو تے جنہاں نو 2000 تسا دیتا ہے وہ مٹی کھاندے آکھو لا حول ولا قوت الا باللہ اللہ اکبر جاگ دے پہو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی
زندگی دا پہلا حصہ عدالت، پہلا حصہ عدالت، آخری حصہ شہادت۔ چلو پہلے حصے دی ایک جھلکی اور سن لے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جاگ دے پہ ہو، امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گشت پہ کریں دن تاں جو ایک بوڑھی اماں شکایت بیٹھی کریں دیئے، بوڑھی اماں روندی بیٹھی ہے، راندی آبادی تو بہت دور ہے، تنے تنا جنگل دے کنارے تے پیراندی ہے۔ امیر المومنین جو میں نکل دیا دور نکل گئے، جو اتھے بھی کوئی روشنی پیاندی ہے، کوئی نہ کوئی بندہ آباد ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدوں تھے نیڑے ویندے نے، ونجن تے بوڑھی اماں روندی بیٹھی ہے، حیران پریشان کلی تنے تنا بیٹھی ہے۔ امیر المومنین چپ کر کے اندر جھونپڑی دے اندر ویندن، ونج کے اندر یا اماں او مائی کیوں بیٹھی روندی ہے، او بڑھڑی اماں خیر ہوئے، کیوں تنے تنا پریشان ہو کے بیٹھی ہوئی ہے؟ آنکھ لگی بچڑا عمر نا دا خلیفہ ملک شام فتح کر کے واپس آویں گئی ہے، لیکن اس ساڑی خیر خبر بھی کوئی نہیں لائی، ساڑے گھر وچ کوئی شے نہیں بھیجی۔ بس کری میرے خیال ہے چونکہ تھوڑا ٹائم ہو گیا ہے نا۔ اللہ اکبر، میں ان کو جو آگ سکتا کوئی اجازت ہے یا چپ چا کراں؟ آدھن کوڑے روون نالو چپ چنگی ہے۔ زمین جنبد نہ جنبد گل محمد، زمین آسمان حل ونجے لیکن تواڈی نیندر نہیں ختم ہوندی۔ تو گھروں قسم چاہ کے آئے ہو کہ جمعے والے دن ہی سہنا پورا ہفتہ جاگ دے رہا سا۔ اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے نما اس بیچارے امیر المومنین نو کے خبر کہ تو کتھے راندی پئی؟ توجہ ہے؟ اس عمر خریب بیچارے امیر المومنین نو کیا خبر کہ تو کڑے جنگل دے کنارے تے راندی پئیے، اتنی دور دراں دے علاقے دے اندر راندی پئیے۔ اس ویلے اس مائی بڑھڑی نے آکھیا واہ قربان ایو جا امیر المومنین تو جڑا نیڑے والیاں دیا تا خبرہ رکھیندہ ہے، دور والیاں دا انہاں نو پتہ ہی کوئی نہیں۔ کیو جی امیر المومنین کیو جی حاکم جنو قریب والیاں دا پتہ ہے تے دور والیاں دی خبر بھی کوئی نہیں۔ اس واسطے قیامت دا دن ہونا ہے، امیر المومنین دا گربان ہونا ہے، میں بڑھڑی دا ہاتھ ہونا ہے، اللہ نو آکھنا ہے اللہ آج انصاف کر، اللہ آج عدل کر۔ دنیا تے میرے نال عدل بھی نہیں ہویا، دنیا تے میں نو انصاف ہی نہیں ملیا، جنہاں نو حکمرانی دیتی آوی انہاں نو خبر بھی کوئی نہیں، انہاں نو پتہ بھی کوئی نہیں۔ وَيَغْفَلُ عَنَّا وہ تا ساڑے کو نو غافل ہو کے زندگی گزار گئے تے انہاں نو ساڑے معاملات دا پتہ بھی کوئی نہیں۔ امیر المومنین دا وجود تھر تھر کم گئے، آکھن لگا اماں قیامت آجے دور پیران دیئے، اجے تا دنیا دا دور پہ گزر دیں، وہی انج کر لیں دیں قیامت تو پہلے پہلے تو میں سودا کر لیں دیں، میرے کو کچھ منگ میں دیواں، تو اس تے راضی ہو ونتے عمر دے خلاف عدالت کیس دائر نہ کری، عدالت کیس دائر نہ کری تھائیں گل مکا چھوڑ۔ مائی بڑھڑی نال گل مکدیاں 5 دینار تے راضی 5 دینار تے اماں بڑھڑی راضی ہو گئی ہے، یہ 5 دینار میں نو مل ونجن تے میں قیامت لے دن کیس اتھا تا جڑی مکا ہوندی او ہو رہے، اتھے مکا الیکشن چھوندی ہے، اتھے مکا اسمبلی میں چھوندی ہے، اتنے کروڑ گھن تے پچھے ہٹ ون،
اتنے کروڑ گھنتے اگے آون اتھے اے مک آپ ہی ہوندی ہے. توجہ ہے. کرسی تے جنگ لگیے دنیا تنگے کرسی دی جنگے دنیا تنگے بھاوے جنگ لڑن والا ملانگے دنیا تا وط بھی تنگے اے غریب بھی تنگے امیر بھی تنگے حکومت ہی کوئی نہیں قانون ہی کوئی نہیں ضابطہ ہی کوئی نہیں پتہ ہی کوئی نہیں جو دنیا وچ ہوندا کے پے ہیں. غریب دی کیویں نبھدی پئی ہے امیر دی کیویں نبھدی پئی ہے قانون کیویں چلدا پیا ہے تھانے کیویں چلدے پین عدالتاں کیویں چلدیاں پئیاں تاجر تجارت کیویں کریندے پین مارکیٹاں وچ کے ہوندا پیا ہے گلیاں چوراواں محلیاں وچ کے ہوندا پیا ہے سیلاب نال دنیا لڑدی پئی ہے آبادیاں تباہ برباد ہو گئی نے انسانیت مر کے تباہ ہو گئی ہے حکمرانہ دی جوں بھی نہیں پی رنگدی کیوں انہاں نو ہوش ہی ہووے تا تیرا پتہ کرن انہاں نو تا اے لڑائی لگی ہے کہ پتہ نہیں کل وزیر اعظم میں راساں کہ کوئی نہ کل وزیر اعلیٰ میں راساں کہ کوئی نہ کل میری کرسی تلے ہونی ہے یا کرسی میرے. توجہ ہے. یہ جنگ لگی پئی ہے کہ نہیں لگی پئی. بڑا مشکل دور آ گیا بھائی بڑا اوکھا. اللہ دی قسم ہے 47 سال دی عمر ایہو جہا حشر سیاست دا نہیں ویکھیا جڑا اس دور وچ 4-5 سالاں وچ جڑا دور گزردا پیا نا ایک قیامت صغرا دا منظر پہ ویکھدے ہاں. ساڈی اسمبلیاں وچ لڑائیاں ویکھو انج کتے تے بلے نہیں لڑدے جی میں پڑھے لکھے طبقے جڑے اپنے آپ تعلیم یافتہ آکھدے پوری دنیا تے ساڈے پاکستان دی سیاست تماشا عبرت بنی ہوئی ہے. جو کچھ اسمبلی وچ ہوندا ہے پوری دنیا نیٹ تے ویکھدی ہے کہ نہیں. وہ ساڈی عزت ہے کہ ساڈی بےزتی ہے. اور بےزتی کون کرا رہے ہیں پڑھے لکھے وکیل لڑدے پین وزیر لڑدے پین وزیر اعلیٰ ایک دوے نو جتیاں پہ مار دین. اے منظر دنیا ساڈا ویکھ رہی ہے. اس جگہ تے انصاف دی کوئی توقع رکھسو جاگ دے پہ ہو. حضرت عمر رضی اللہ تعالی عنہ آدن مائی نو پتہ کوئی نہیں جو میرے نال گل کرن والا ہے عمر آکھن لگا اما اتھائی دنیا تے جڑا کچھ گھننا ہی عمر دے طرفوں میں چا دینا تے راضی تھی ون 5 دینار گھن کے مائی خوش ہوئی ہے. حضرت عمر دی تے مائی دی گل ایویں مکدی پئی ہے تاں جو اتو حضرت علی آ گئے حضرت عبداللہ بن مسعود آ گئے آدھن السلام علیکہ یا امیر المومنین. جدہ انہا امیر المومنین دا جملہ بولے مائی دے پیرا تھلوں زمین نکل گئی ہے. اے تا ایو عمر جدے نال میں گلنا بیٹھی کریں دیاں جدے کولو پیسے بیٹھی گھن دیاں جدیاں شکوے شکایت بیٹھی کریں دیاں او ڈرن لگی تے عمر آکھن لگا اما لا تخافی ولا تحزنی. اما ڈر نہیں تے خوف نہ کر میں عمرہ جیڑا کچھ میرے نال کی تئی تیرا میرے ہوتے احسان ہے. جو قیامت والے دن دے جھٹکے تو تا بچ گیا قیامت والے دن دے سوال جواب تو تا بچ گیا. عمر کمدا بیٹھا ہے تھر تھر بیٹھا کمدا ہے ڈر دی وجہ دے نال. کیوں جو عمر دے دل دے اندر جیڑی فکر پیدا ہوئی ہے او فکر اے وے جو قیامت والے دن کم از کم جھڑکاں تو بچ ونجا. عمر دی پہلی زندگی دا حصہ عدالت ہے. او کہوے کتنی بڑی عدالت. ایک بندہ دور تو آیا ہے حضرت عمر نال ملاقات کرن واسطے پتہ کیتا اس مدینے دے اندر آکھن لگا بادشاہ دا محل کتھے وے کیا دا ہے محل کتھے وے میں دے نال ملنا ہے. انہاں کے محل وچ نہیں راندا جھونپڑی وچ ہو کچا جیاں گھر بنے اتھے مل سے آپ ون کے دروازہ کھٹکان دیں آدھا ہے میں بادشاہ نال ملنا ہے. انہاں کے بادشاہ مسیحتی وچ مل سیا تے ساڑے بادشاہ مسیحتاں دا منہ ہی کو نہیں ویکھیا. جے انہاں نو عید پڑھنی پوے نا عید اللہ دی قسم انہاں نو تکبیراں دا پتہ کوئی نہیں.
مسیتاں نو چھوڑ کے تے جدو پہلے نمبر تے اقتدار ملے نا خوشی وچ شکریہ دے طور تے شہباز کلندر دے دھرسال تے اللہ اکبر سر نوائی پہ ہوندے ایہو جا خنزیراں نو کیڑا پتہ دین کے ہوندا ہے تے ایمان کے ہوندا ہے جس اللہ دا گھر نہیں ویکھیا جس اللہ نو سجدہ کرنے دا پتہ کوئی نہیں جس نو اپنے اللہ نال ایمان تک کوئی نہیں جیڑا ہے چھٹیا ہویا کتریا ہویا نامراد شرک دا ماریا ہویا پہلے نمبر تے اقتدار ملدا ہے تے سجدہ ون کے اتھے کردا ہے جنہاں نو اپنے روندیاں یتیماں دا پتہ کوئی نہیں پتہ ہے جڑے مر گئے انہوں نے پتہ ہے پیچھے کیوں ہوندا پیا جے پتہ ہوے ہاں تے او دی بیوہ کسے ہور جگہ نکاح کریا او دی جائیداد تے کوٹھی وچ کوئی ہور بندہ وڑیا کیوں ہویا ہے کہ اس نو ہن اس دنیا دے حال دا پتہ بولو کوئی خبر کوئی نہیں مگر قربان جاواں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عدالتوں محل دا پتہ کیتا ہے تے آنکھیں جھوپڑی وچ رہندا ہے جھوپڑی دا پتہ کیتا ہے تے آندے اللہ دے گھر مسجد نبوی وچ رہندا ہے جڑے ویلے مسجد نبوی دے اندر بندہ پھردا پھراندا آیا ہے او کاسے دا آیا ہے پیغام دیوان والا جڑے ویلے آیا ہے مسجد نبوی دے اندر پتہ کریندا ہے این امیر المومنین امیر المومنین جنو تساں آدے ہو بادشاہ سڑین دے ہو او کتھے وے آنکھ لگن جناب او تا مدینے تو بار کسے دیہات چ نکل گیا ہے کسے ضرورت دے ماتات کوئی چوکی دار بھی نال کوئی نہیں پولیس ہی کوئی نہیں تے فوج ہی کوئی نہیں کلہ ہی نکل گیا ہے او بندہ ہی پچھے کلہ نکل گیا ہے ونجے تا مدینے دے دور دراز علاقے دے اندر ایک کھجور دا کلہ درخت ہے اس درخت دے سائیں تلے ستا پہ ادھا دھوپ تلے ادھا چھاں تلے تے تلے سرانے دے طور تے اپنی جتیاں سر دے تلے دے کے تے لیٹے ہوئے پسینے نال شرابور ہویا پہ انہوں پتہ ہی کوئی نہیں اتنی دیر دے اندر وہ بندہ حیران ہو کے ویدہ کھڑے کہ یار 22 لکھ مربع میل دا بادشاہ وے اسلام دے جھنڈے لہراون والا بندہ ہے اتنا بھی انہوں خوف کوئی نہیں کلہ نکل پہ ہے اتنا بھی ڈر کوئی نہیں کلہ ستا پہ ہے بے غم ہو کے تاج امیر المومنین دی آنکھ کھل گئی ہے ایویں آنکھ کھلی ہے روب تے داب دال جڑے ویلے نظر پئیے قاصد تھر تھر کمبل لنگے جیویں کم دے ایویں امیر المومنین نو عدلت فامنت فمنتا عدلت فامنت فمنتا عدلت فامنت منتا او بادشاہ عدل کی تیتا ستا پہ عدل کی تیتا امن چ پیا ہوئے ہیں عدل کی تیتا بے خوف ہو کے کلہ نکل آئے عدل کی تی سکورٹی بھی کوئی نہیں عدل کی تی نال فوجاں بھی کوئی نہیں عدل کی تی نال خدام بھی کوئی نہیں عدل کی تی نال لشکر بھی کوئی نہیں عدل تفامنت منتا ہاں ہاں تو آئے امن کی تی عدل تفامنت فنمتا عدل تفامنت فنمتا ستا پیا تینو دنیا دا خطرہ ہی کوئی نہیں خطرہ تاوے جے ظلم کی تاوی خطرہ اس وقت کوئی نہیں کہ زمین دے چپے چپے تے انصاف دی عدالتہ لا دیتی یعنی یہ میرے نیڑے پہ ہے یہ سنگتی میرے نال پہ ہے تو ستا پہ ہے بھی میرا سنگی تو وال سنگت نہ ہوئی توجہ ہے چھولے دا وٹ بنائی ودے ہو آنکھو سبحان اللہ حق تا بندہ ہی تیرے سیرے چ مارا ہاں چنگا ٹھکا کر کے یاری پکی ہو ونجیا انج کچی یاری دا فائدہ کوئی نہیں بھائی تسا کچے یار ہو کے پکے کچے پکا ہوا جڑا سوٹا جھل ونجے اللہ اکبر جاگ دے ہو تو لگے چلیے نہ تو بس چکریے حضرت عمر دا جدو آخری حج جائی پہلا حصہ عدالت آخری حصہ آخری حج کیتا نے حج کر کے دعا پہ منگ دن اے میرا اللہ عمر کمزور ہو گیا ہی اللہ عمر بڑھا ہو گیا ہی عمر دی ہڈیاں کمزور ہو گئی نہیں عمر دے کندھے تے بوجھ وڈا ہے
یہ تو 70 سال تے پہنچے ہرس ہور ود ویدا ایک واری کھلے جھال کے تلے ساڑ چھوڑو ولا یادن اوہ کرسی ہوئے ولا بھی آدن اوہ کرسی ہوئے جی تو کھلے جھال کے آیا میں چونکہ چھوٹا ہوں میں نے تو پتہ نہیں آدن سارے ملک دا ایک صدر ایوب گزرے جنہ بزرگاں ویکھیا اسی انہوں دا دور پتہ ہے انہوں کسے بندے توجہ ہے کوئی نازیبہ جملہ بولیا ایک جملہ او جدوں اس جلسے تو واپس آیا اس آکے استعفیٰ دے دیتا اس آکے جیڑی کرسی وچ عزت کوئی نہیں اس کرسی دی ضرورت کوئی نہیں اے آدھے نیت ٹھیک ہوئے بندہ ڈیٹ ہوئے عزت آمنی ونجنی چاہیے نیت ٹھیک ہوئے بندہ ڈیٹ ہوئے عزت آمنی ونجنی شاہوے کرسی آج آئیے تے کل موڑ کے آ رہا تھی توجہ ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دعا بیٹھے منگ دن اللہ بوجھ بڑا زیادہ ہے میں نو سنبھال گھن میرے کو اے بوجھ نہیں سنبھلیندا ہن میں تیری عدالت دے اندر پیش ہونا چاہندا مینوں موت آ ونجے اے تاں ٹھیک ہے جے زندگی وچ کسے نال ظلم تے بے انصافی ہوئے اے گل قبول کوئی نہیں حج تو واپس آ گئے ول کلے ہمیشہ بیٹھے ہوئے نا تنہائی وچ بیٹھ دیان تے زیادہ لمبی دعا منگ دیان بندہ آدھے میں چپ کر کے پیچھے کانڈ دے ون کے بہ گیا کہ عمر کے دعا بیٹھا منگدا ہے سنا تا سائیں حضرت عمر دعا بیٹھا منگدا ہے اللہ ہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد نبیک حضرت عمر دا اللہ مینوں موت دے پر موت شہادت علی ہوئے اللہ شہادت علی موت بھی ہوئے تے تیرے نبی دے شہر وچ ہوئے مدینے دے شہر وچ مینوں موت آوے حضرت عمر نے تمنا کیتی تے او آدا یار عمر تینوں موت کیویں مل سکدی ہے تو تا بادشاہ وے 22 لاکھ مربع میل دے اتے عدالت انصاف دے جھنڈے گر لہرا دیتے نہیں تیرے تے کون حملہ کرے سی تے تیرے تے کون آ کے تلوار چلے سی محمد پاک نے تینوں بشارتاں بھی دتیاں محمد پاک نے تینوں مبارکاں بھی دتیاں تیری بڑی عزت ہے تے شان ہے تے مقام ہے تے بادشاہی ہے حکمرانی ہے تے عدل انصاف ہے تیری شوکت ہے تے قوت ہے تیری امامت ہے انعامت ہے تیری کرامت ہے ولایت ہے عنایت ہے ہدایت ہے تیرا عظمت ہے تیری عظمت ہے تیری نظمت ہے تیری نغمت ہے تیری حشمت ہے دبدبے تے روبرت ہے حیبت دنیا تے چھائی ہویا ہے تے تاری ہویا ہے پہ تینوں کی میں شہادت ملنی ہے حضرت عمر آدھا ہے ملنی ہے محمد پاک نے آکھی ہو جدہ اود پہاڑ تے چڑھ دے پایان اود پہاڑ خوشی دے نال جھومن لگا اچھلن لگا تے نبی پاک نے فرمایا اس کل یا سبیر فَإِنَّكَ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ تیرے اتے نبی بھی ہے صدیق بھی ہے تیرے اتے 2 شہید بھی ہیں حضرت عمر آدھے میں اتھائی نعرہ ماریا فوزتو برب الکعبہ لوگوں میں کامیابا کیونکہ نبی نے میں نو شہید آکھے لہذا دوئی موت دنیا 2 ٹکڑے ہوئے نہیں آ سکتی موت وہ آونی ہے جیڑی میرے نبی دی زبان جو نکلی ہے وہ گل بڑی حضرت عمر صبح دی نماز پڑھاونا ہے جاگ دے پہ ہو صبح دی نماز پڑھاونا ہے جڑے ویلے اللہ اکبر کر کے قرات شروع کیتی ہے صفوں دے اندر منافق گھسے ہوئے ہیں قاتل گھسے ہوئے ہیں ابو لولو فیروز مجوسی تلوار بھی زہر نال بجھائی ہوئی ہے آکے تے وار کیتے نے تابڑ توڑ حملے کیتے تاں جو مسلح تے گرن اتنی دیر پیچھے عبدالرحمن بن عوف نو اشارہ کیتا ہے نماز تو نماز پوری کر نماز پوری ہونے تک 13 بندے اور زخمی ہو گئے جڑے 9 بندے بعد شہید ہو گئے تے باقی زخمی رہ گئے نے اتنی دیر دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو چاہ کے گھر گھن گئے جڑے ویلے عمر نو ہوش آئے عمر پوچھن لگے قاتل کون ہے
میرا قاتل کون ہے؟ آکھ لگے جناب تیرا قاتل کافر ہے، کوئی مومن تے مسلمان دی تلوار نہیں لگی، تینوں کافر نے آ کے تے قتل کرن دی کوشش کی تھی۔ حضرت عمر کہ فزتو برب الکعبہ، فزتو برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا، میرے نبی نے جڑی مینوں بشارت دیتی ہے وہ پوری ہو گئی ہے۔ حضرت عمر نماز دی کوشش کی تھی نا کہ اس زخمی حالت بھی نماز، فکر اتنی کہ کمدے پین، قیامت دیاں گلاں کرن، آخرت دیاں گلاں کرن، پھر وجود کمب ونجے، تھر تھر کمبے تے نال نال آکھن نماز پڑھنی چاہیے پر ہمت اٹھ نہیں سکدا، وضو نہیں کر سکدا، تے نال آکھن لگن لا حظ فی الحیات وقد عجزت عن الصلاۃ، لا حظ فی الحیات وقد عجزت عن الصلاۃ، اس زندگی دا کیڑا مزہ جیڑی زندگی وچ نماز کوئی نہیں۔ اللہ اکبر۔ حضرت عمر نو افسوس ہویا جیڑا لحظہ نماز دی ہمت قوت کوئی نہ ہے نا، اس سے چاہتے اس زندگی دا کیا مزہ کیا فائدہ جیڑی زندگی وچ بندہ نماز تو عاجز آ ونجے۔ نماز اللہ دا فرض ہے، وہی بندہ پڑھ، اس لمحے تے افسوس کیتا ہے جیڑا لمحہ نماز دے قابل، تے اساں او زندگی خوش ہوندے ہیں جدوں نماز تو جان چھوٹ گئی۔ اے صوفی پڑھدے پے نصیب باش و بار گپوں پہ لاندے آسے، کیڑی لوڑ ہے وضو کرن دی مسیت وچ ونجن دی؟ بابا جے نماز کوئی نہیں تا ایمان کوئی نہیں، نماز کوئی نہیں تو ساڈا دین ہی کوئی نہیں، نماز کوئی نہیں تو اللہ نال ساڈا تعلق بھی کوئی نہیں، نماز کوئی نہیں تو جنت وچ داخلہ بھی کوئی نہیں۔ ہن نماز پڑھنی چاہیے۔ حضرت عمر دی زندگی دے کتنے حصے؟ پہلا حصہ عدالت، آنکھوں بھول گئے ہو، پہلا حصہ عدالت، جیڑا عدل اساں اپنی زندگی دے ہر حصے وچ قائم کرنا ہے۔ دوسرا حصہ شہادت، بندہ موت منگے اللہ کو شہادت علی، کیونکہ تمام موتوں تو افضل موت ہے، اللہ عمل دی توفیق دے۔